وبكتاب القرآن العظيم يا من يقدر على هوائج السائلين يا من يعلم ما في الضمير يا منفس عن المكروبين يا مفرج عن المغمومين يا راغب الشيخ الكبير ويا رازق الطفل الصغير يا من لا يحتاج إلى التفسير صل على محمد وآل محمد وافعل بنا ما أنت أهله ولا تفعل بنا ما نحن أهله بجاه النبي عليه المعصومين محبتنا الصلوات ملک عاشق حسین صاحب کی بلند درجات دی بلندی واسطے صلوات پڑھیں بانیان مجلس دی اس عبادت دی قبولیت واسطے صلوات پڑھیں صلوات دا پڑھنا عظیم عبادت ہے اچھی صلوات پڑھیں قائم علی محمد علیہ السلام نے ظہور تاجیل واسطے صلوات پڑھیں نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول نعرہ حیدری انجنے انجی میں نام سونے مل کے نعرہ حیدری نعرہ صلوات ما شاء اللہ لا حول ولا قوة الا بالله العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر الصلاة والسلام على سيدنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا وحبيب إلينا بالقاسم محمد وعلى أخيه ووزيره وخليفته ووارث علمه علم الأولين والآخرين صلوات سيد الأولياء إمام الهدى أمير المؤمنين وعلى أولاده الطيبين الطاهرين المعصومين الذين ذهب الله عنهم الرجس وطهرهم
تطہیرا اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کلام المجید بسم اللہ الرحمن الرحیم ان اللہ یأمر بالعدل والإحسان وإیتاء ذی القربى چہلم اور ایصال ثواب دی مجلس ہے میں چاہنا ہی ذکر شبیر دے اندر میں دساں جو جناب دیاں ذمہ داریاں کیا ہیں ان اللہ یامر بالعدل اللہ فرمیندے انسان میں خالق کو عدل پسندے تے تو میں کو عادل بھی منے نہیں گل سمجھنے بیٹھے ہو میں خالق تے کو عادل دا حکم دینا مالک تو ہیں علا کل شین قدیر تو او بادشاہ ہیں تے کو بادشاہی نہ وراثت اچ ملی ہے تے نہ کہیں الیکشن تے ووٹا نال ملی ہے مالک اساں پوچھ سکتے ہیں یہ عادل دا فائدہ کیا ہے عادل دا حکم جو دیتے ہو سی کیا آواز قدرت اندے اعدلو ہوا اقرب للتقوی اے عادل بندے کو تقوی دے قریب گھنوائیں دے عادل انسان کو متقی بنا چھوڑیں دے عادل دا مطلب کیا ہے وضع شیء علی محلے جیڑی چیز دے لائق ہوئے وہ مقام دیونا اس کو عادل آہدن استاد کو استاد دا مقام شاگرد کو شاگرد دا مقام رشتہ دار کو رشتہ داری دا مقام توجہ ہے نا میرے پاس ہے عادل دا الٹ ہے ظلم آواز قدرت دے بندہ نہ میں خود ظالمہ نہ میں کو ظلم پسند ہے ما کان اللہ لیظلمہم ولکن الناس علی انفسہم یظلمون آواز قدرت دی میں کہیں تے ظلم نہیں کریں دا ہاں بندے اپنے ہوتے آپ ظلم کریں دے خالق فرمائیں دے میں کہیں تے ظلم نہیں کریں دا کہیں حقدار کو اسے دا حق واپس کرنا اس کو عدل آدن کہیں دا حق کھا ونجنا اس کو ظلم آدن آواز قدرت دے عادل بن جدہ تو عادل بن سے میں تے کو متقی بنے سا جدہ متقی بنے سے قرآن تیرا ہادی ہو سی جنت تیرا مقام ہو سی علی تیرا امام ہو سی ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین مالک فرمائے دے جی کتاب میں نازل کی تھی پیغام کھنا والا جبریل آیا قلب محمد مصطفیٰ تے ہے میرا نبی ہے آخری نبی تے میں نبی کو جڑا معجزہ دیتا ہے جب تک نبی دی نبوت راسی اے قرآن بطور معجزہ راسی نبی دی نبوت راونی ہے قیامت دے دن دے ابھر دیاں تک قرآن ہے نبی دا معجزہ ہم سمجھے دے بیٹھے ہو مالک فرمائے دے کو پرسن دیر لیکن ھدی للمتقین ہدایت متقیاں واسطے ہے متقی بندہ تاں بن سی جدہ عادل کرے سی بس کوشش کر عادل دی ابتدا اپنے جسم تو کر اپنے وہڑے تو کر اپنے رشتہ دارہ ماحول وصبے چک اللہ فرمائے دے عادل میں کو پسند ہے میں آدھا عادل دی ابتدا اپنی ذات تو اپنے گھر تو کر گھر دے وچ مائی ہے ہمشیرہ بھی ہے گھر والی بھی ہے جیندہ جتنا مقام ہے اس کو اتنا مقام دیونا اس کو عادل آدن گھر والا میں تھکا ہویا ہوئے ماں دے کولا آبے ہتھاں دا گن بوسا پیار نال کرگا گل سمجھے دے بیٹھے ہو والدین دی خدمت کر اس کو عدل آہدن عدل کرن نال بندہ ہے بندہ متقی مالک نے انسان دیاں دو چیزاں بنائیں
ایک کو آدن حق جس دی جمع ہے حقوق، بے کو آدن فرض جس دی جمع ہے فرائض۔ حقوق تے فرائض تساں سن دے ہو، کچھ حق ہیں کچھ فرض ہیں۔ اللہ فرمائے جی میں حق دا طلبگار ہیں میں اپنا واجب تے فرض بھی حقوق اور فرائض دا کر خیال۔ شادی ہو گئی جی، گھر وچ بیوی آ گئی ہے، اللہ فرمائے دے اے ہے تیری کنیز، اس کرنی ہے تیری خدمت، تو ہے اس دا حاکم، حکومت لے ظلم نہ کریں، اون کم دا حکم دے میں جڑا الرجال قوامون علی النساء۔ مالک فرمائے دے میں مرد کو بنائے حاکم، عورت کو بنائے محکوم۔ ہاں تے کو اے حق نہیں ملتا جو تو گھر والی کو چار گالی کاٹ، ناراض تو نہیں بیٹھی دے۔ اللہ فرمائے دے نہیں نہیں نہیں، تو ہے حاکم، او ہے تیری محکومہ، او ہے تیری خدمت واسطے۔ اگر خدمت اچ کوتاہی ہوئے تو اودی کوتاہی برداشت کر۔ مالک فرمائے دے جدہ تو اودیاں کوتاہیاں برداشت کرے سے میں علا کل شین قدیر تیرے ہوتے رحم تے کرم کر چھو۔ جی نبی دی شریعت آدھی مزدور واسطے حکم ہے اپنے گھر والے دی خامن دی کرے خدمت۔ یا رسول اللہ فائدہ کیا ہو سی؟ پیغمبر فرمایا سلاست من النساء یرفعہن عذاب القبر۔ فرمایا ترائی قسم دیا مزدورہ ایو جیاں ہیں جدہ مرسن تے قبر چویسن، قبر نہ ہو سی جنت دا باغ ہو سی۔ ترے قسم دیا مزدوراں تو اللہ عذاب قبر ہٹا چھوڑے سی۔ مولا کیڑا کم ہے جیندے کرن نال عذاب قبر ہٹ ونجے؟ سائیں فرمایا امرأتن صبرت علی غیرت زوجہا، او مزدور جڑی اپنے شوہر دی غیرت تے صبر کرے، مردہ کے بغیر چادر بغیر برکے دے گھر تو باہر نہیں۔ کل سمجھنے بیٹھی ہو، مردہ کے میری غیرت برداشت نہیں کریں دی جو تو کہیں رشتہ دار دے گھر ونجے تے تو بغیر برکے دے ونجے۔ معصوم فرمائیں اے مرد دی غیرت تے صبر کرے، جی میں مرد آدھے اویں برکہ حیاء دا پاوے، زندگی تا مک ونجنی ہے۔ جدہ اے مستور قبر اچ آسم سی، ان دی قبر اچ نبھا ہو سی، ان دی قبر دے وچ جنت دے باغات ہو۔ طبیعتاں گھبرانت نہیں بھی۔ او مستور امرأتن صبرت علی غیرت زوجہا، او مستور جیڑی مرد دی غیرت تے صبر کرے۔ فرمایا دوسری مستور امرأتن صبرت علی سوء خلق زوجہا، مرد ہے تکھی طبیعت دا، گال گال تے کریں دے غصہ۔ توجہ ہے نا میرے پاس؟ تکھی طبیعت دے تے گال گال تے کریں دے غصہ۔ فرمایا میرے کلمہ پڑھن والی مستور ان دے غصے کو برداشت کر۔ جی غصے والیاں گالی نہ اپنے بھرا کو دسنین نہ والدہ کو دسنین، این گھر رچ تو صبر دی زندگی گزار۔ جدہ زندگی مکسی تے تو قبر چو ایسے وقت تیری قبر جنت دے باغان دے وچو ایک باغ۔ امرأتن صبرت علی سوء خلق زوجہا، مرد دی بد خلقی تے کرے صبر۔ اور تو بھی خیال کریں ایک گھر والی نال بد خلقی کرنا ان دا پتہ مرن دے بعد لگ سی جو کتنا بڑا جرم ہے۔ گل سمجھے دے بیٹھی ہو، گھر آویں اس انداز نالا جو بچے خوش تھی ونجن، جو ساڑی واسطے ساڑا والد تشریف گھن ہے، گھر والی بھی خوش ہو ونجے، اٹھی کے تیرا استقبال کرے۔ نبی دا ایک صحابی ہے، توجہ ہے میری پاس، نام ہے اس دا معاذ، ایک جنگ تے گئے، ہاتھ چ لگے تیر، زخم ود گئے، چند سال بیماری رہیے، وہ زخم بن گئے وفات دا سبب۔ پاک پیغمبر کو اطلاع ملی اور توہاڈا سنگتی معاذ دنیا تو ٹر گئے۔ پیغمبر کو معاذ نال کوئی اتنی محبت آئی، جلے نبی سنے جو معاذ دنیا تو ٹر گئے، پاک پیغمبر ساریاں مصروفیات چھوڑیاں، اتھا تشریف گھنن جتا معاذ دا گھر آئی۔ نبی پاک نے اپنی موجودگی غسل لوایا، وقت دسایا ایویں کفن بناؤ تے ایویں معاذ کو پواؤ۔ خود غسل لوایا، خود پاک پیغمبر نے کفن پوایا، نبی نے پڑھا ہے جنازہ،
معاذ دی ضعیف والدہ جلے ڈٹھا ہے جو معاذ دا کیڑا وڈا مقدر ہے جو نبی ہر مرحلے دے وچ موجود ہیں غسل بھی وائے نے کفن بھی پوائے نے جنازہ بھی پڑھائے نے وقت معاذ دی میت چاہ کے جلے گھن گئن قبرستان پاک پیغمبر نال تشریف گھن گئن روایت دے صرف پیغمبر نہیں گئے شیعہ ماہو 70,000 ملک جلے نبی معاذ دے جنازے نال ٹرین 70,000 فرشتہ نال معاذ کو قبر اچ دفنائے نے تعویز قبر بند ہوئے معاذ دی ماں ڈٹھے آدھی ہنیئن لکل جنہ کیڑا سعادت مندیں میرا پتر جنت مبارک ہوئی میرا پتر جنت مبارک ہوئی جلے ماں نے ڈٹھی ہے نا مبارک پاک پیغمبر فرمائیں تے کو کیویں پتہ ہے جو تیرا پتر جنت پہنچ گئے تیرے پتر تیتا عذاب قبر پیا تھیندے یا رسول اللہ تسا ہو کائنات دی کلی رحمت اے جتنے اوکھے مراحل ہانا تسا نال تشریف گھنائے ہو لہایا آپ قبر چہیوے یا رسول اللہ عذاب قبر کیویں فرمایا تیرا پتر جڑا گھر آندہ ہائی گھر آلی نال غصے نال علیندہ ہائی کل سمجھے دے بیٹھے ہو اے غصے نال علاوان دی وجہ تو اس دے ہوتے عذاب قبر پیا تھیندے بس کوشش کریں اللہ تے کو حاکم بنائے جڑا تیڑا محکوم ہوئے ان دے ہوتے شفقت تے پیار دی نگاہ رکھ ان دے ہوتے ظلم نہ کر ناراض تا نہیں بیٹھی دے ان اللہ یامر بالعدل مالکہ دے میں کو ہے عادل پسند ہاں اگر کوئی مزدور مرد کرے خدمت غیرت کرے صبر مرن دے بعد قبر جنت دباغ توجہ ہے نا میرے ویسے مردی بدخلقی تے کرے صبر مرن دے بعد جنت بنسی قبر دباغ شادی کرنا چاہتا ہائی وڈا گھر انہاں کی تیے فرمائش جو فلانی شے اساں جہیز چ لکھوائے سوں گل سمجھے دے بیٹھے ہو اے والد نے پتر کو آکے میرا پتر شادی تاں تھی سی جو اے شرطاں منے سے تاں او لکھی جگہ نکاح حال فارم تے جی ڈولی گھر آ گئی ہے مزدور مرد کو آکے گھبرا نہیں اے جڑا حق کے مہر لکھیا پہ ہے تا میرے واسطے نا میں تے کو معاف پئی کریں دیاں ٹینشن نہ گھن معصوم فرمائیں جیڑی مزدور اپنے گھر والے کو حق کے مہر معاف کر دے وے فرمایا جڑا قبر چاسی ان دی قبر جنت دا باغ ہو سی اللہ اکبر یا رسول اللہ اللہم صلی علی محمد اللہ نے تیری تے میری ہدایت واسطے 1,24,000 نبی بھیجن اللہ فرمائے انہاں نبیاں دی سیرت تے غور کر 2 نبی ایسن جنہاں دیاں بیویاں دا ذکر اللہ قرآن اچ کیتا ہے ایک نبی ہے نوح دوسرا ہے لوط گل سمجھے دے بیٹھے ہو 2 نبیین 2 معصومن گھر والیاں مسلمان کوئی نہیں نبیاں دیاں اطاعت گزار کوئی نہیں او ہن کافرہ اللہ قرآن دے وچ انہاں دوہاں دا ذکر کیتا ہے ذکر کرنا دا مقصد ہے اگر گھر وچ کوئی کافرہ آونی وقت بھی صبر نال گزار اگر تیری گھر والی ہے بد خلق فرمایا من صبرہ علی سوء خلق زوجتہا پہلے ہے مرد بد خلق گل سمجھیں دے بیٹھے ہو عورت صبر کرے اللہ اس مزدور دی قبر جنت دا باغ بڑھے سی جی جوڑی ہو جیاں بڑھ گے مرد ٹھڈی طبیعت دے عورت تکھی طبیعت گل سمجھیں دے بیٹھے ہو اے گھر آوے جی گزارا کریں لاوے سائیں فرمینن جیڑا اپنی گھر والی دی بد خلقی تے صبر کرے اللہ دی قیامت دے اس مرد کو او اجر عطا فرمائسی جو نوح نبی حیران ہو من صبر علی سوء خلق زوجتہا جیڑا اپنی بیوی دی بد خلقی تے صبر کرے
اللہ دی قیامت دے اتنا آجر دے سی جو جناب نوح حیران ہو سن. ول فرمائے اگر مستور مرد دی بدخلقی تے صبر کرے دی جناب آسیہ ہے کافر دے گھر گل سمجھے دے بیٹھے ہو. مرد دا نام ہے فرعون، آسیہ ہے خدا دی فرما بردار مطیع نبیان دی سیرت عمل کرن والی. فرمایا جیڑی مستور اپنے مرد دی بدخلقی تے صبر کرے صبر دے نہیں گزرے دی آوے اللہ دی قیامت دے اس مستور کو اتنا آجر دے سی جو جناب مریم ہی حیران ہو. جناب مریم حیران ہو سی. عدل واسطے ہے سیرت دی ضرورت. اللہ نے تیری تے میری اصلاح واسطے 1,24,000 نبی بھیجے. محمد مصطفیٰ دے بعد اللہ نے تیری تے میری ہدایت واسطے 12 امام بنائیں. انہاں کو شیعی منین اہل سنت. گل سمجھے بیٹھے ہو. کوئی ایسا انسان نہیں جڑا انہاں 12 دا مطیع تے فرما بردار نہ ہوئے. او جلدیں پوچھ دیں علی امیر المومنین کو یا علی عدل کرنا کیویں ہے. مولا کوئی عدل دے متعلق ارشاد فرماؤ. علی امیر المومنین کو مل گئی حکومت. کوفہ ہے حضرت دی حکومت دا دار الخلافہ. میں مجمع لگا ہویا مولا امیر بیٹھے ہیں اپنے ممبر دے ہوتے یا چند بندے ایک غلام کو گھینا ہے. مولا فرمایا خیر تہے کیوں پکڑی بدے ہو. انہیں کہا مولا اس کی تھی ہے چوری. فرمایا ہون تساں چھوڑ دیو میں علی آپ پوچھ دوں. جاؤ بے غلام اسود حبشی غلام پکڑ کے گھینن. مولا فرمایا چھوڑ دیو. مولا غلام دو متوجہ تھی کہ فرمائن یا غلام اسرقتا اے دساتیں چوری کی تھی ہے. ادھے مولا میں چوری تکی تھی ہے. مولا فرمائن پریشان نہ ہو حقیقت دسا میں ہاں علی عادل حکمران. دسا چوری کی تھی ہے. ادھے ہاں مولا چوری کی تھی. مولا فرمائن میں بیٹھا عدالت دی کرسی تے. گل سمجھنے بیٹھے ہو. میں تیرے کل پوچھنے تیجی دفعہ اگر تین چوری دا کیتا اقرار وقت میں فیصلہ ہوئے کرے سا جی میں اللہ دا قرآن آہدے. ان قلتہا ثالثتاً قطعت یمینک. اگر تین تیجی دفعہ اقرار کیتا جو تین چوری کیتی ہے فرمایا وقت علی تیرا ہاتھ کٹ چھڑے سی. اے دسا چوری کیتی ہے. ادھے ہاں مولا چوری کیتی ہے. حضرت فرمایا اسے دا ہاتھ کٹ چھوڑو. جلے ہاتھ کٹی گئے بندہ مولا دے دربار چو لگا گئے. کل سمجھنے بیٹھے ہو. ہاتھ تے واندہ ودائی خون اس کٹیا ہویا ہاتھ بے ہاتھ تے رکھے کوفے دے اون چوکی چوانی کھڑے جتھا لوگاں دا رش ہے. اس نے علی امیر المومنین دی عدالت دا ایک قصیدہ پڑھے ہے. بندہ ہاتھ کٹائی کھڑے خون وہندہ کھڑے درد تو کرہندہ کھڑے لیکن دل ہے ایمان. لوگاں کو سد کے کھڑا دے. او لوگو میں دساواں جو میدہ ہاتھ کٹیا گئے ہیں. اد قطع یمینی انزع البتین حبل اللہ المتین امام المتقین شافع یوم الدین. میدہ ہاتھ اس شخصیت نے کٹیا ہے جڑا یقین دا دروازہ ہے مشرقین دا قاتل ہے متقیان دا امام ہے. شافع یوم الدین دی قیامت دے لوگ حسن پریشان جائیں شخصیت نے میرا ہاتھ کٹیا ہے او دی قیامت دے لوگاں دی شفاعت کرن والا ہے. ہونے نا گھندہ نہیں اے دسیندہ کھڑے مولا دیاں صفتاں. لوگ کٹھے تھیندن آدن دسا نام کیا ہے. اس نے قصیدے دا دوسرا فکرہ پڑھیا. دوسرے مصرے چاہتے قطع یمینی سید الخلق و امام الحق و فاروق الدین. میدہ ہاتھ اس شخصیت نے کٹی ہے جڑا سارے لوگاں دا سردار ہے. امام الحق حق دا امام ہے. فاروق الدین حق تے باطل دی تمیز ہے. اخو رسول اللہ المتین نبی دا بھرا ہے. لوگ اندسا سے نام کیا ہے. اس نے قصیدے دا تیسرا مصرع پڑھیا.
قاطع یمینی شجاع جری امام سخی، میرا ہاتھ اس شخصیت نے کٹے ہے جڑا سخاوت دا بدل ہے، میدان دی زینت ہے۔ نعرہ تکبیر، اللہ نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، محمد و آل محمد بلندتر صلوات۔ اللہم صلی علی محمد۔ شریف الاصل ابن ام الرسول زوج البطول سیف اللہ المسلول المردود له الشمس عند الافول، ادھے میڈا اس شخصیت نے ہاتھ کٹے جڑا بطول دا شوہر ہے، اللہ دی چمک دی ہوئی تلوار ہے، جن دی عظمت دکھاؤن واسطے مالک نے لتھا ہویا سورج دوبارہ پلٹا، جن دی عظمت دکھاؤن واسطے المردود لہ الشمس عند الافول، اللہ نے لتھا ہویا سورج ولا پلٹایا۔ اس قصیدہ مقایت چوتھا مصرع سنایا، اد میرا ہاتھ اس شخصیت نے کٹے صاحب القبلتین، لوگ نماز پڑھ دن صرف بیت اللہ دو منہ کر کے، جائیں شخصیت میرا ہاتھ کٹا کیتے وہ بیت المقدس دو منہ کر کے نماز پڑھی ہے تے بیت اللہ دو منہ۔ صاحب القبلتین الطائن بالرمحین الضارب بالسیفین، جنہ میرا امام میدان جنگ چویندے وقت دو تلوارہ نال جہاد کریں دے، لوگ ویدین میدان جہاد دے وچ انہاں دے ہک ہاتھ وچ نیزہ ہون دے، جس شخصیت نے میرا ہاتھ کٹے ہے وہ دوہاں نیزیاں نال، لوگ آتے ہیں بندے خدا نا تنسا، اس شخصیت دا نا کیا ہے جائیں تیرا ہاتھ کٹے ہے، آدھے جی اجئی سمجھ نوے آئی افسہو کل ذی شفتین، لوگ اپنی فصاحت تے ناز کریں گے، لیکن جائیں شخصیت میرا ہاتھ کٹے جدہ وہ ممبر تے آوے لوگ حیران ہو گئے، امسہو کل ذی کفین، جنہ دی سخاوت کوئی انسان مقابلہ نہیں کر سکتا۔ ابو الحسنین، حسنین دا بابا ہے، نام علی ہے، جی حسنین دا بابا ہے، نام علی ہے۔ ابن قوا مولا دی بارگاہ چاہے یا علی جائیں غلام دا تسا ہاتھ کٹے ہے وہو یسنی علیک، او تو فلانے چوکچ تہاری عدالت دے قصیدے کھڑا پڑھ دے، مولا مسکرا کے فرمائن حسن تے حسین میرے لال لگے ونجناؤں حبشی غلام کو ساڑھو، مولا ڈورین غلام کو گھینن، فرمایا قطع تو یمینک وانت تسنی علیہ، میں عدالت نال تیرا ہاتھ کٹیا تے تو کھڑا پڑھ دے میرے قصیدے، ادھے مولا ما قطعتہا الا بحق، میں ہم گناہگار، تساں بیٹھے آوے عدالت دی کرسی، تساں بیٹھے آوے عدالت دی کرسی تے تو بھی عدل کریں، تھی ونجنا لڑائی ہک پاسو گھرا تے بھنے جاتے بائے پاسو بھتری جاتے بائے پاسو لڑائی تھئیوں بندے نال جڑا وسبے دا رشتہ داری حس کوئی نہ ست آ گئی ہے مکن تے، جی ہون فلاں بندہ اگر آکے جو فلانا گواہی دے وے تو میں تاں فیصلہ کرے سا، وقت خیال کر اے نہ دیکھ میرا بھرا ہے میرا بھتریج ہے میرا پتریر ہے، نہیں نہیں اللہ فرمائے دے تو عادل کر رشتہ داریاں نہ دے، نراستہ نہیں بیٹھی دے، عادل دی ضرورت ہے۔ علی امیر المومنین فرمائیں لو اتی تو اقاولی مصبات بما تحت افلاکہا، اگر میں علی کو پیشکش ہوئے یا علی حکومت دیندے ہیں، حکومت صرف حجاز مکہ مدینہ عرب دی نہیں بلکہ زمین دی حکومت بھی ہے، 7 زمینہ دی 7 آسمانہ دی، درمیان جیڑی بھی چیز ہے حکمران تسا ہو سو، مولا فرمیندن آفر ایو کچھ ہوئے جو یا علی ویندی ہوئی کیڑی دے موہ چون چھلکا چھک گنو، علی امیر المومنین فرمیندن حکومت ٹھکرا دے ساتے اتنا ظلم برداشت نہ میں علی حکومت 7 طبقہ دی ٹھکرا چھوڑے سا تے اتنا ظلم برداشت نہ کرے سا، 2 کنالا 4 کنالا، جی کہیں غریب دے زمین کو ڈٹی کھڑے والے ناراض تا نہیں بیٹھی دے،
دی کتنی آمدن ہے، ٹرالی گنے دی نکلا سی، 10 بوریاں کنک دیاں نکلا سن، اولاد کو سکھائی جو میں نبی دا امتی، علی تے علی دے 11 پتراں دا نوکر، کیوں منیے انہاں کو جو انہاں دوتے آئی ہے آیت تطہیر، جے انہاں کو پاک سمجھ کے منگین منے آئی آپ نجس تے حرام کیوں کھان؟ انہاں شخصیتاں کو کوئی وڈی شخصیت ہو سی جی جن دی سفارش جن دا وسیلہ خدا دی بارگاہ قبول ہوئے، جی آج روک کے فیصلہ کر یا علی ہون تک نہیں پتا جو حرام کھا دیں، جی میرا حرام تے عقیدہ نہیں، میں تا تے کو منے آئے تیرے 11 پتران کو منے آئے، غریب ہو ساں دعائیں منگ ساں وسیلہ تیڑا دے ساں غربت ما قطعتہا الا بحق، یا علی تساں حکومت حق عادل دے حاکم تساں فیصلہ کی تے عادل نال، علی امیر المومنین فرمندن او ہے میں علی دا عادل علی تیرے ہوتے احسان کرے، مولا فرمندن میرے نیڑے غلام نیڑے ہے، ہاتھ کٹائی ودا، فرمایا اے کٹا ہویا ہاتھ اپنی مرچی نال لا، اس مرچی نال لے، فرمایا انہوں تے کپڑا پا، اس کپڑا پاتے مولا نے ممبر چھوڑے ہے، مسلح بچھایا، صلی رکعتین، علی امیر المومنین نے 2 رکعت نماز پڑھی، وَتَقَلَّمَ بِكَلِمَات، سنن والے ہیں سنیں جو مناجات ہن زبان علی دی ہے، سنن والے سنیں علی دی زبان ہے مناجات ہن، ان مناجات مکن، مولا فرمائن ذرا کپڑا ہٹانا، جلے کپڑا ہٹے ہے، کپڑا پاون تو پہلے ہاتھ علیحدہ ہا، مرچی علیحدہ ہے، مولا دی دعا دے بعد جلے کپڑا ہٹے ہے، ہاتھ سلامت ہے، علی امیر المومنین فرمینن او میڈا عادل حاوی، اے میں علی دا احسان ہے۔ کدا خیال نہ کریں جو آل محمد تیرے حق آجی دعا نہیں کریں دے، نہیں معصوم فرمینن ساڑیاں دعائیں نہ ہوندیاں تے تُسا زمین تو لب ہوئی کوئی نہ ہا، 8واں امام فرمیندے خیال کریں بچت آوی نہ خمس ضرور دے میں، مولا فائدہ کیا ہو سی، فرمایا جڑا تو خمس نہ دے سے نا وقت ساڑیاں آندیاں دعائیں رک ویسے نا، خیال کر پیسے روک کے ساڑیاں دعائیں نہ روک، خمس روک کے ساڑیاں دعائیں 12واں تیرے حق کی چھوڑی دعا کریں دے نا، جلے تو پڑھنے نماز تے نماز پڑھ کے وقت کریں کربلا دو مہوں تے وقت اکبر دے 10 سے بابے دے پڑھنے سلام، وقت والی کربلا دا جلے تو سلام کریں تے تیلے تے میرے عمال جلے پہنچتے نا 12ویں دی بارگاہ دے وچ، وقت 12واں تیلے تے میرے حق کی دعا کریں دے جو تائیں او نماز نہیں بھلی جیڑی میرے ڈاڈے کربلا اچ پڑھی گئی۔ روندہ بیٹھے پردہ غیبت چھے، دو چیزاں تے روندن، ایک تیرے تے میرے اعمال روئندن، او بے شک نہ پڑے ہا حسین کو نہیں سنیاتا، فرمینن تین سنیاتا ہے تین چکائی کیوں ہے، او مستور بے شک برکہ نہ کرے ہا، جے کو آلیہ دی عظمت دا پتہ کوئی نہ ہا، روندہ امام فرمینن مستور تے کو پتہ ہے جو میری ڈاڈی کیویں اوکھے بازار عبور کی دل، اجرکم اللہ وقت کیوں نبھی کی تبرکہ، لاب کے ینہ علی کا بدلت دمو دمہ، فرمینن میڈا مظلوم دادا تو ہیں عبرت دا کٹھا، قیامت تک لوگ تے کو روندے راسن، فرمایا جی میں لوگ روندن ہوئے میں بھی روساں، لیکن میڈے تے لوگاں دے رومن چی فرق ہے، مولا کیڑا فرق، فرمایا لعب کے ینہ علیکہ بدلت دمو دمہ، لوگ پانی روندن میں رات روساں، اجرکم اللہ، لوگ روسن پانی
میں روساں رات تائیں تو جملہ سنے تے تیری ڈھا نکل گئی ہے نا. ایک عالم دین مکاشفے دے عالم اچ پوچھیا مولا تساں جو فرمائے جو میں پانی دے بدلے رت روساں مولا میں پوچھ سکدا رت کیڑی گل تے روندے ہو؟ مولا اکبر دے بازو اجرکم علی اللہ. عباس دے بازو فرمایا نہیں. اکبر دی جوانی فرمایا نہیں. مولا ایڈو وڈے نقصان ان کربلا دے وقت دسو کیڑی چیز تے رت روندے ہو؟ مولا فرمیندن میں رونداں اپنیاں پھپھیاں دے برکیاں کو، میں رونداں اپنیاں ڈاڈیاں دیاں چادراں کو، وڈا برکہ پیارا ہے یا حسین کو. اجرکم علی اللہ جلے دامی دنی ڈھلے نا تے غریب دے پتر کس گئے ہن تے بھرا مارے گئے ہن تے مہمان مارے گئے ہن. وات روایت دے حسین کہیں لے سجے رہ دا کہیں لے کھبے رہ دا نہیں یادا جو آؤ میڈا اکبر جیواؤ ایو کو جادا حال من لابن یذبون حرم رسول اللہ ہے کوئی جڑا زہرا دیاں دھیاں دے برکے بچا. اجرکم علی اللہ ڈھال گے دا محرم دنی آبرو کٹے ہوئے آئے نہ زخم زخم لگے ہوئے آئے نہ پترہ دے بھیراما دیا لاشا چاہ چاہ کے تھکا ہویا حسین. مقتل دے باروں ہی میں کھڑے جی میں کوئی سردار اجڑے شہر دے باروں کھڑ دے غریب دیا غربتہ دے رانا زخم زخم لگے ہوئے یا نہ کچھ ایو جائیں زخمان جڑے نظر نہ دے. میڈے کول پچھو کیڑے زخمان جڑے نان نظر دے. اکبر دی جوانی دا زخم آئی غازی دے بازوان دا زخم آئی بھینی دے کرلاٹ دا زخم آئی دھیاں دے وین دا زخم آئی. اجرکم علی اللہ اتھائے جتھا پترہ تے بھراوان دیا لاشا بیان پہلے تا پترہ دیا لاشا کو دیکھ کے نا گھن گھن کے سرہندہ اینا علی او میڈا اکبر بچڑا دیکھ بابا غریب تھی گئی واتہ کل ماریے اینا آخی عباس میری کمر دزور غازی غربت حسین لیائی حسن علی قاتلان دل غریبہ کھے میں غریبہ لڑکنات دا حل گے آدھی غریب نسدہ اندر لنگا. اجرکم علی اللہ غریب ٹرے حالت کیڑی آئی گھوڑے دیواغ ہاتھ جائے بیا ہاتھ کمر تے آئی جھکے ہوئے کمر آئے اٹھائے جتھا بھینی دے خیمے آنا غریب اندر نہیں گیا دروازے تے رک گئے بھیڑا دیے اندر کیوں نہیں آدھا سیدہ دے آلیا میں غریبہ میرے زخم زخم لگے ہوئے او میں جوانہ دیا لاشا چیدر اجرکم علی اللہ تیرے جوانہ دی زندگی دراز ہوئے بی بی دے اندر لنگا میں ہوا زینبہ جے ماں دے پاسے تے پٹیاں بدیاں میں ہوا زینبہ جے حسن دے جنازے جو تیر چھکے آنا سید زادیہ دے اندر لنگا دھیاں موجیاں نے. اجرکم علی اللہ جل حسین آئے جھکی ہوئی کمر آئی تاریخ دے کہیں لے سجدے دائے وقت کھبے دے دائے بھین پوچھ دیا کون رہ گئی سجے کھبے سیدہ دے زینب میں دے دا میں کو غازی دا خیمہ خالی نظر دے او میں کو اکبر دا خیمہ خالی نظر دے بی بی دے ابالی تیاری نہ کر ذرا بھیڑی کول بہوان میں کو ان لگ دائے میڈا نانی آج پیا ٹر دائے او میڈا بابا علی میری ماں زہرا او میڈا بھرا حسان بی بی یادے میں پنجا جو ہکا نشانی گھدیور اجرکم علی اللہ سیدہ دے اختی زینب
ایتینی بسو بناتیک میں کو پرانا لباس دے او جوان او حسین پانی نہیں منگا حسین کو پتا میڈیا دھیاں تسیان او میڈیا بھیڑی تسیان بھیڑی دے پھرا سفر ونین بھیڑی شربت بڑے دیان اجرکم اللہ جل حسین آیا ہے زبان تے خشکی آئی ہود کٹے ہویان زخم چرت وحدی ودی آئی بی بی آدھی پرانا کیوں مانگ دائیں میں زینبا سیدہ دے آلیا میں لحظے دے مہمانا جڑے باروین کرائے دے قاتل میں دی لاش تے لٹ پائے ونجنی اجرکم اللہ بی بی آدھی پرانا کیوں مانگ دائیں میں زینبا سیدہ دے آلیا بارو کرے دے قاتلین میں زین چھوڑنی ہے میری لاش تے لٹ پائے وننی ہے بھیڑ ٹرائیے اٹھائیے جتھا صندوق موجودا جل زینب پرانا لباس چاہ اجرکم اللہ وقت روایت دی حتناؤ من کل جانب سید زادیاں ہی آئین جی میں جھک دے پانی آدھے بھیڑی دے دیا رین غریب لباس بڑے لرے حسین لباس ہی میں پاتے جی میں میت کو کفن دیوی اجرکم اللہ جل دی حالت دٹھئے آدھے بابا اے حالت جو بن گئی آئی آئست اسلمت للموت بابا تو ہی موت دویلے پچھنا لی سکینہ آئی دسنا لا حسینہ سیدہ دے میری دھی تو دسا جیندے اکبر جے پتر کو سونین پھرا زور کمر انن جیندے غازی جو پھرا مارے ونین او موت دن ونین تکن اجرکم اللہ بی بی آدھے بابا مہربانی کر ساکو نانے دے وطن پہنچا سیادہ دے سکینہ نروا جیویں میڈا پانی بندے ایویں میں غریب دے رستے بندے اجرکم اللہ دے بابا ساکو نانے دے شہر پہنچا سیادہ دے یا بنیا لا تہرے کی قلبی بے دمے کے حسرتان سکینہ میرے سامنے اچھا نرو دھیاں دراون شریف برداشت نہیں کر سکتے میں لحظے دا مہمانا جدہ میں مارا ونیا وعدہ اچھارے کے آنکھیں مسلمانوں میڈا بابا وحدے دریاوان دیا کبھیات ایک دفعہ سورت الحمد ترائے مرتبہ سورت توحید تلاوت فرما ملک عاشق